بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تسی دیکھ رہے ہو میرا پروگرام چار چفیرے شمائلہ نیاز دے نال اور میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ امریکہ اور ایران نے جیہڑا نا پوری دنیا نوں اک پھرتلو پایا ہویا ہے۔ امریکہ اور ایران دے درمیان جیہڑی رسیاں نیں نا، اوہ دونوں پاسے کشیدگی پیدا کردیاں پئیاں نیں۔ اوہ کہندا کہ جی ساڈے پاسے نوں جھکاؤ آوے، اوہ دوجا کہندا جی ساڈے پاسے نوں جھکاؤ آوے۔ دونوں ملک آودے آودے موقف دے اتے بالکل ہی جیہڑا نا اوہ ڈٹے پئے نیں، پیراں دے تھلے الفیاں لا کے کھڑوتے پئے۔ مذاکرات دے دوسرے راؤنڈ دے وچ جیہڑا ڈیڈ لاک ہے اوہ برقرار ہے اور بریک تھرو دا کوئی وی امکان نظر نہیں آندا پیا دور دور تک، کیونکہ اعتماد، جیہڑا بھروسہ ہیگا نا، اوہدا شدید فقدان ہے، یعنی اوہدی انتہائی کمی۔ ایران امریکہ دے اتے اعتماد کرن نوں تیار نہیں ہیگا۔ پچھلے دناں دے وچ جیہڑا نا اوہ امریکی صدر ڈونلڈ ٹرمپ دے رویے دے وچ اچانک اک تبدیلی دیکھی گئی ہے۔ انہاں نے ہن مذاکرات دی خوشخبری سنا دتی ہے۔ انہاں دا دعویٰ ہے کہ تہران دے نال جمعے والے دن مذاکرات ممکن نیں اور دوسرے راؤنڈ دے وچ کوئی چنگی خبر جیہڑی ہے نا اوہ آ سکدی ہے۔ دوجے پاسے اگر آپاں ایران ول ویکھیے تاں ایران کہندا ہے کہ ایداں دی کوئی گل نہیں ہیگی۔ ایران آودی پرانی ضد دے اتے قائم ہے۔ ایران کسے وی صورت جیہڑا نا اوہ آودے اصولی موقف توں پچھے ہٹن نوں تیار ہی نہیں ہیگا۔ اودھر دوجے پاسے وائٹ ہاؤس دی ترجمان جیہڑی ہے اوہ کوئی وکھرا ہی، الگ ہی موقف جیہڑا نا اوہنے اپنایا ہویا۔ انہاں دا کہنا ہے کہ ٹرمپ نے جنگ بندی دے خاتمے دی کوئی ڈیڈ لائن نہیں دتی۔ اوہ صرف اور صرف ایرانی قیادت دی طرفوں اک متفقہ کوئی واضح جواب دا جیہڑا نا منتظر ہیگا۔ مشرق وسطیٰ دے وچ جاری جنگ دے اتے صدر ٹرمپ دا رویہ بڑا ہی عجیب و غریب ہے۔ انہاں دے بیانات دے وچ اک کھلا اور واضح تضاد نظر آندا ہے۔ کدی اوہ ایرانی تہذیب مٹان دی گل کردا ہے، کدی اوہ ایرانی قیادت نوں عظیم قرار دے دیندا ہے، کدی اوہ مذاکرات دی خوشخبری سنا دیندا ہے اور عظیم ڈیل دی گل وی کردا ہے، اور فیر انہاں دی ترجمان وضاحتاں دیندی نظر آندی ہے کہ ہائے، میں کتھے پھس گئی۔ مشرق وسطیٰ دی جنگ دے معاملے دے وچ ٹرمپ دا رویہ ہمیشہ توں غیر یقینی اور متضاد رہیا۔ اوہ اک پل دے وچ جیہڑا نا کچھ ہوندا ہے، دوجے پل دے وچ کچھ ہوندا ہے، یعنی اک لمحے کچھ کہندا ہے، اگلے لمحے کچھ کہندا ہے۔ انہاں دے بیانات ہی آپس چ نہیں رلدے ہیگے۔ انہاں دی پالیسی دے وچ کدی کدی ٹھہراؤ نظر آندا ہے، کدی ٹھہراؤ وی نظر نہیں آندا۔ دوسرے پاسے امریکہ دا رویہ جیہڑا ہے اوہ انتہائی سخت اور تلخ وی ہیگا۔ ایرانی قیادت آودے موقف دے اتے قائم و دائم ہے اور اوہ واضح پیغام دتا گیا ہے کہ امریکہ جیہڑا ہے نا اوہ ایہہ جیہڑی ناکہ بندی ہے نا، ایہہ ختم ہون توں بعد ہی کوئی مذاکرہ جیہڑا دوجا دور ہے نا، ایہہ ہو سکدا ہے۔ ایرانی سپیکر محمد باقر قالیباف نے واضح کر دتا ہے کہ فوجی طاقت توں کچھ وی حاصل نہیں ہونا۔ قالیباف دا کہنا ہے کہ اگے ودھن دا راستہ صرف اور صرف ایرانی حقوق تسلیم کرن دے وچ ہے، ورنہ کوئی راہ نہیں ہیگا۔ ایران دا مطالبہ ہے کہ امریکہ فوری طور دے اتے ناکہ بندی ختم کرے۔ ایرانی قیادت دے مطابق امریکہ نے عالمی معیشت نوں یرغمال بنا کے رکھیا ہویا ہے۔ ایرانی صدر مسعود پزشکیان نے امریکی وعدہ خلافیاں دا جیہڑا کچا چٹھا سی نا، سارا کھول کے رکھ دتا ہے۔ صدر پزشکیان دا کہنا ہے کہ امریکی دھمکیاں جیہڑیاں ہن نا، سب توں وڈی رکاوٹ تاں ایہہ دھمکیاں نیں۔ پہلے امریکہ نوں آکھو کہ بھئی ایہہ دھمکیاں بند کرے۔ ایرانی بندرگاہاں دی ناکہ بندی جیہڑی ہے نا، اوہ کھلی جارحیت ہے۔ ایران دا موقف ہے کہ جدوں تک ایہہ جیہڑی ناکہ بندی ہے، ایہہ ختم نہیں ہوندی نا، تے ساڈے ول منہ نہیں کرنا، یعنی اسی منہ تہاڈا دیکھنا گوارا نہیں کردے۔ فیر مذاکرات دا یا گل بات دا کوئی تک ہی نہیں بندا۔ تہران نے آودی قیادت دے وچ اختلافات دی جیہڑیاں خبراں سی نا، اوہ ساریاں مسترد کر دتیاں نیں۔ ایرانی صدر دے دفتر دا کہنا ہے کہ دشمن سیاسی پروپیگنڈا کردا پیا ہے اور اسی ایہدیاں ساریاں چالاں سمجھدے ہاں۔ انہاں نے آکھیا کہ جھوٹ گھڑن دی بجائے جیہڑا نا امریکہ آودی جیہڑی دھونس ہے نا اوہ بند کرے، پہلے دھمکیاں بند کرے، اپنے مزاج چ تھوڑی نرمی لے کے آوے۔ انصاف اور وقار دی بنیاد دے اتے مذاکرات دا جیہڑا دروازہ ہے، اوہ ساڈے ولوں اج وی کھلا ہے۔ لیکن تسی اگر سانوں ہلا شیری کر کے وکھاؤ اور آکھو کہ جی اسی آنے ہاں، تے ایداں نہیں چلے گا۔ اگر گل کرنی ہے تے کوئی بندے دے پتر بن کے گل کرو ساڈے نال۔ لیکن امریکہ ہے، اوہ باز نہیں آندا پیا۔ امریکہ نوں اصل چ مسئلہ ایہہ بن گیا کہ یار ساڈے اگے بھئی اسی تاں چودھری سی، ساڈے اگے پنڈ دا کوئی معمولی جیہا بندہ کھڑو کیویں گیا؟ اوہنوں ایہہ چیز ہی ہضم نہیں ہوندی پئی۔ سب توں پہلی گل تاں ایہہ ہے کہ ایہہ امریکہ جیہڑی ایگو ہے نا، جیہڑا اوہدا انفلوئنس سی، اوہ بڑا ڈیمیج ہویا۔ امریکہ دی جیہڑی فریب کاری ہے، اس عمل دے وچ سب توں وڈی رکاوٹ بندی پئی ہے۔ اگر امریکہ چاہندا تے ایران تاں اپنے موقف تے قائم ہی ہیگا سی اور ایران نے نہیں آکھیا کہ اسی مذاکرات نہیں کردے۔ ایہہ بیسکلی امریکہ دی ہٹ دھرمی دی وجہ توں اج 40-45 دن ہو گئے اس گل نوں، بلکہ 2 مہینے ہو گئے۔ ایران دا ایہہ کہنا ہے کہ کسے وی فوجی جارحیت دا اسی نا پورا پرزور طریقے نال جیہڑا نا اوہ جواب دیواں گے، ڈاڈھا جواب دیواں گے، اسی صلاحیت رکھدے ہاں اس چیز دی۔ اور تہران نے واضح کیتا ہے کہ اوہ آپدے جیہڑا نا قومی وقار جیہڑا ہیگا اے، اوہدے اتے اسیں انچ برابر وی سمجھوتہ نہیں کر سکدے۔ اور امریکہ نوں جیہڑی ایہدی پرانی عادت ہے، ایہہ بدلنی پئے گی، ورنہ ایہہ خطہ پہلے ہی تباہی دے وچ جاندا پیا ہے، مزید تباہی ہوئے گی۔ اسیں تاں تیار ہاں، ساڈا تاں کجھ بچیا کوئی نہیں، چھڈنا اسیں تہاڈا وی ککھ نہیں۔ اس ٹرمپ دی غیر سنجیدہ جیہڑی ٹویٹس نیں اور بیانات نیں، اوہنے سفارتکاری دا اک مذاق ہی بنا دتا ہے۔ اوہ کدی اسلام آباد دے وچ مذاکرات دی گل کردا ہے، کدی پابندیاں دی سختی دی گل کردا ہے۔ اوہ اس بدلدے ہوئے رویے نے اتحادیاں نوں مزید اک الجھن دا شکار کیتا پیا۔ ایرانی صدر نے دو ٹوک الفاظ چ آکھیا ہے کہ امریکہ نوں آپدا رویہ ٹھیک کرنا پئے گا۔ اوہناں نے ایہہ وی آکھیا کہ اگر ٹھیک نہیں کردے، اسیں ٹھیک کر لاں گے۔ نیویارک پوسٹ دے مطابق اسلام آباد دے وچ اہم اک جیہڑی پیش رفت ہے، اوہ ہوئی ہے۔ اگلے 36 توں لے کے 72 گھنٹیاں دے وچ مذاکرات دا جیہڑا نا ہون دا کوئی قوی امکان ہے۔ ہن تسیں حیران ہووگے کہ بھئی ایہہ چلدا کی پیا ہے۔ سانوں وی بس ایہی چلدا پیا، اسیں وی ایہی سندے پئے ہاں کہ 36 توں 72 گھنٹیاں دے وچ کجھ نہ کجھ ہو جانا ہے۔ جو صدر ٹرمپ کہہ دیندا ہے، سارے اوہدے اتے آن بورڈ ہو جاندے آ۔ بہرحال، ایہہ خبر سنائی جا رہی ہے کہ ہو سکدا ہے کہ کوئی امکان مذاکرات دا بن جاوے۔ صدر ٹرمپ نے خود ایہناں مذاکرات دے امکان دی تصدیق کیتی ہے۔ ہن جے تسیں اوہناں دی گل دا یقین کرنا تے کر لو۔ آکھیا ایہہ جا رہیا ہے کہ جمعے نوں مذاکرات دا دوجا دور شروع ہو سکدا ہے اور کوئی بہت وڈی کامیابی جیہڑی نا اوہ مل سکدی ہے۔ پابندیاں اور فوجی کشیدگی اس صورتحال نوں مزید پیچیدہ بناندی پئی ہے، لیکن اس جنی مرضی صورتحال جیہڑی ہے نا اتھل پھتل ہوئی پئی ہے، لیکن ایہدے باوجود پاکستان مذاکرات دی جیہڑی راہ ہے نا، اوہ ہموار کرن دی کوشش کردا پیا۔ اوہ جیہڑا تموسا ہوندا ہے نا، بھئی جتھے زمین جیہڑی نا اوہ سدھی پدھری نہیں ہوندی تے تموسے نال جیہڑا نا اوہنوں بیلنس کریدا اس زمین نوں، تے پاکستان جیہڑا نا اوہ اس راہ دے وچ اک تموسے دا کردار ادا کردا پیا، اس راہ نوں ہموار کردا پیا، سدھا پدھرا کردا پیا بھئی کتے وی روڑ، کنکر، ٹبا ٹبا نہ آوے، سموتھ جیہڑا نا اوہ ساڈے قدم چلن اگے۔ پاکستان ایہدے وچ مصروف ہے اور امریکی صدر ڈونلڈ ٹرمپ دی سیاست ہمیشہ تضادات دا مجموعہ رہی ہے، کوئی اج دی گل نہیں ہیگی۔ اوہ کدی جنگ دی دھمکی دیندا ہے تے کدی کہندا ہے کہ نہیں بھئی، جنگ نہیں کرنی چاہیے، لڑنا نہیں چاہیے، اسیں امن چاہنے ہاں اور امن دے علمبردار ہاں۔ اوہناں دے بیاناں دے اتے یقین کرنا دنیا واسطے بڑا مشکل ہویا پیا۔ ٹرمپ دا ایہہ دوغلا پن، کبھی ہاں کبھی نہ، کبھی ماننا ہے کبھی نہیں ماننا، ایہنے مشرق وسطیٰ دے بحران نوں مزید ہوا دتی ہے، مزید بڑھاوا دتا ہے۔ اک پاسے مذاکرات واسطے پاکستان ول دیکھدا ہے، دوجے پاسے اوہناں دی انتظامیہ ایران دے اتے دباؤ ودھان دا کوئی وی موقع نہیں چھڈدی۔ فنانشل ٹائمز دی رپورٹ دے مطابق پاکستان اس وقت اک اہم کردار ادا کردا پیا۔ پاکستان اس سفارتی ثالثی دے وچ اک برج دا کم کردا پیا، اک پل بنیا ہویا ہے۔ رپورٹ دے وچ پاکستانی افواج دے سربراہ دا جیہڑا تذکرہ کیتا گیا، جیہڑا ذکر کیتا گیا، اوہ خاص طور تے کیتا گیا۔ فیلڈ مارشل عاصم منیر نوں اک غیر روایتی اور مرکزی کردار دے طور تے دیکھیا جا رہیا ہے۔ پاکستان اس مشکل وقت دے وچ دونوں ملکاں دے درمیان مسلسل رابطے چ، مسلسل پاکستان اپنا کردار ادا کردا پیا۔ دونوں ممالک دے وچ اعتماد دی شدید کمی ہے، جو کہ امن دی راہ دے وچ اوہی گل ہے کہ رکاوٹ بندی پئی ہے، بھروسہ نہیں ہیگا۔ اوہ کہندے آ نا کہ اک واری جدوں انسان دا دل ٹٹ جاوے نا، فیر اوہی بندہ جیہڑا نا تہانوں آ کے دوبارہ آکھے کہ مجھے معاف کر دو، میں اب دوبارہ ایسا نہیں کروں گا یا کروں گی، دل نہیں مندا۔ ایداں ہے کہ نہیں؟ اسے طرح ملکاں دے وچ صورتحال ہوندی ہے۔ اوہ کہندا ہے سانوں ایہدے تے ٹرسٹ ہی نہیں ہیگا۔ پاکستان دی ثالثی اس وقت خطے واسطے اک آخری امید سمجھی جا رہی ہے اور ایہہ حقیقت ہے۔ ویسے پوری دنیا نے ایہدے اتے نظراں جیہڑیاں جما کے رکھیاں ہوئیاں کہ شاید ایرکی پاکستان کوئی جیہڑا نا اوہ اچھی خبر سنا دے گا، کیونکہ پاکستان نوں اک آخری امید سمجھیا جا رہیا ہے۔ اور فیلڈ مارشل عاصم منیر دی قیادت دے وچ پاکستان آپدی کمر توڑ جیہڑی کوشش ہے اوہ کردا پیا۔ دنیا دیاں نظراں ہن آ گئیاں نیں جمعے والے دن دے اتے، بھئی جمعے والے دن کی ہون لگا ہے۔ ایہہ جمعے والا دن بڑا خاص ہے، ہو سکدا ہے کچھ ہو جائے، ہو سکدا ہے کہ جیہڑا پہلے توں کچھ ہویا ہویا ہے اوہ وی کم خراب ہو جاوے، ٹھیک ہے، لیکن امید اچھے دی رکھنی چاہیدی۔ اچھا، ہن سوال ایتھے ایہہ ہے کہ کی واقعی اسلام آباد دے وچ کوئی وڈی خبر آن والی ہے، کوئی وڈی پیش رفت ہون والی ہے، یا فیر ٹرمپ دا ایہہ وی بیان جیہڑا ہیگا ہے، اوہ ماضی دے بیانات دی طرح آپاں صرف لا کے تے پاپ کارن کھا کے تے نال ہس ہس لواں گے، یعنی اک مزاحیہ اپنے واسطے جیہڑا نا پروگرام بن جائے گا؟ ایران نے جیہڑا نا اوہ اپنا کارڈ میز دے اتے رکھیا ہویا ہے۔ اچھا، ایران دے بیانات نوں اگر دیکھیے تے ایران دے اور امریکہ دے بیانات دے وچ بہت واضح فرق ہے۔ ایران دا موقف، یعنی اوہناں دے جیہڑے شرائط نیں، اوہناں دے وچ وی کوئی تبدیلی نہیں آئی۔ اور جو اوہناں دا موقف ہے، اس موقف دے وچ وی کوئی تبدیلی نہیں آئی اور نہ ہی اوہ اپنی کیتی ہوئی کسے گل توں پچھانہہ ہٹے نیں۔ لیکن جیہڑا امریکہ ہے، اوہدے بار بار اور متضاد بیانات دے کر کے ایہہ جیہڑا دوجا دور ہونا سی، ایہہ نہیں ہو سکیا، کیونکہ اعتماد دا اینا فقدان ہو گیا۔ ایران ایہہ کہندا ہے کہ اسیں آپدا کارڈ تاں ٹیبل دے اتے رکھیا ہویا ہے وی ساڈے آہ آہ مطالبات اور بیانات نیں، لیکن ایہہ امریکہ جیہڑا ہے، ایہہ بار بار اپنی گل توں پھر جاندا ہے۔ ہن اسیں کی کر سکدے ہاں؟ فیر وی ایہہ جیہڑی گیند ہیگی ہے، جیہڑی بال ہے، ایہہ امریکہ دے کورٹ دے وچ ہے۔ اگر امریکہ اج کچھ کرنا چاہوے تے کر سکدا ہے۔ امریکہ نوں ثابت کرنا پئے گا کہ کی اوہ واقعی امن چاہندا ہے یا صرف ایویں ٹائم ٹوم ضائع کردا پیا۔ تہران دی قیادت کافی متحد ہے اور اوہ کسے وی دباؤ چ آؤن والی نہیں ہیگی۔ صدر ٹرمپ نوں ایہہ گل سمجھنی پئے گی کہ ایہہ دھمکیاں اور جیہڑیاں دھمکیاں ایہہ دیندا ہے، ایہدا دور جیہڑا نا ہن لنگھ گیا، ایہدے اتے ہن گزارا نہیں ہو سکدا۔ عالمی سطح دے اتے امریکہ دی ساکھ پہلے ہی متنازعہ بیانات دے کر کے بڑی متاثر ہوندی پئی ہے۔ ایران دے حقوق نوں تسلیم کیتے بغیر مشرق وسطیٰ دے وچ امن دا جیہڑا خواب ہے نا، ایہہ کدی پورا نہیں ہو سکدا۔ وائٹ ہاؤس دی ترجمان دے بیانات ٹرمپ دی بے چینی نوں ظاہر کردے آ۔ اس وچارے نوں وختا پیا ہوندا کہ وی میں ہن ایہدی گل نوں سوت کیویں کراں۔ ایتھے جتھے کوما فل سٹاپ لانا سی، اوہنوں ہٹا کے اگے گانہہ کتھے کراں؟ اوہ اک پاسے مذاکرات چاہندے آ، دوجے پاسے کہندے آ کہ جی ہم یہاں سے آئیں گے۔ اوہ ایتھوں مذاکرات کرنا چاہندے آ اور ایران نوں ایتھے سمجھدے آ۔ ایہہ برتری دا جیہڑا برقرار رکھنا ہے نا، ایہہ بڑا مشکل ہویا پیا دوناں واسطے۔ اور ایہہ تضاد ہی دراصل سارے مسائل دی جڑ ہے۔ اگر گل بات ہونی ہے تے اوہ برابری دی سطح تے ہووے، برابر بہہ کے ہووے نا۔ لیکن امریکہ نوں ایہہ گل ہضم نہیں ہوندی پئی کہ اسیں برابر بہیے، اوہ وی ایران دے۔ کیوں بئی، اسیں نہیں بہندے؟ اس ساری صورتحال دے وچ پہلے ایہناں دوناں نوں برابر تے لے کے آنا پاکستان واسطے بڑا مشکل کم سی، لیکن پاکستان نے اوہ کردار ادا کر دتا۔ پاکستان دا جیہڑا کردار ہے اس پورے منظرنامے دے وچ انتہائی حساس اور اہم ہو چکیا ہے۔ اگلے، ایہہ گن لو، ویسے تھوڑے ٹائم ہی رہ گئے، اگلے چند گھنٹے اس کشیدگی دے خاتمے واسطے بڑے اہم ثابت ہو سکدے ہے۔ دنیا تھک گئی ہے ویسے، اوہ چاہندی ہے کہ وی ختم کرو اس لڑائی نوں۔ اگر امریکہ نے آپدی ناکہ بندی ختم نہ کیتی تے مذاکرات دا ایہہ دور وی ناکام ہو سکدا ہے۔ ایرانی قوم آپدے حقوق دے تحفظ واسطے اک سیسہ پلائی دیوار بن کے کھڑی ہو چکی ہے اور ٹرمپ دی جیہڑیاں ایہہ مزاحیہ مزاج ہے، ایہنے پورے امن دے عمل نوں جیہڑا نا اوہ خراب کر کے رکھیا ہویا ہے۔ دنیا ہن اک واضح اور دو ٹوک امریکی پالیسی دی منتظر ہے۔ دنیا وی ایہہ ڈیمانڈ کردی پئی ہے وی کسے اک پاسے لگ جاؤ۔ ہن سوال ایہہ ہے کہ کی ٹرمپ آپدے جیہڑا اوہنے گلاں کیتیاں نیں، اوہدے اتے قائم رہوے گا یا فیر آپدا رویہ بدل دے گا؟ ایہہ اوہ سوال ہے جو کہ ہر تجزیہ کار دے ذہن دے وچ وی گردش کردا پیا اور عام انسان دے ذہن دے وچ وی گردش کردا پیا۔ ایران نے ثابت کر دتا ہے کہ اوہ کسے وی قسم دی دھمکی دے سامنے نہیں جھکے گا۔ مذاکرات دا دروازہ وقار اور انصاف دے نال ہی کھل سکدا ہے اور پاکستان دی مخلصانہ کوشش رنگ لے کے آئے گی یا نہیں آئے گی، ایہہ تاں ہن وقت ہی فیصلہ کرے گا۔ لیکن فی الحال ٹرمپ دے تضادات نے ساریاں نوں پریشان کر دتا ہے۔ کدی اوہ کہندا ہے کہ چنگی خبر آنی ہے، کدی اوہ کہندا ہے کہ خاموشی اختیار کر لینے آں۔ ایہہ جیہڑی غیر یقینی صورتحال ہے نا، ایہہ عالمی معیشت اور خطے دے امن واسطے زہر قاتل ہے۔ ہن دیکھنا ایہہ ہے کہ جمعے نوں، جمعہ وی کیہڑا کنی دور ہے، کل جمعہ ہے، جمعے نوں تہران اور واشنگٹن دے درمیان جیہڑے ایہہ برف دے جیہڑے بلاک نیں نا، ایہہ پگھلدے آ یا نہیں پگھلدے، ایہہ تہاڈے طرح مینوں وی بڑا انتظار ہے۔ اس دے اتے آپاں مزید گل بات کراں گے، لیکن اک بریک لینے آں، بریک توں بعد گل بات جاری ہے۔ Welcome back دیکھن آلیو، اور پروگرام دے پہلے حصے دے وچ جیہڑی آپاں گل بات دسی کہ جی مشرق وسطیٰ دے وچ کی چلدا پیا، اوہدے وچ مزید آپاں دیکھدے ہاں کہ حالات و واقعات کیہڑے پاسے جاندے ہے۔ پروگرام دے اس حصے دے وچ مینوں جوائن کیتا ہے سابق وزیر خارجہ خورشید محمود قصوری صاحب نے۔ خورشید صاحب، ویلکم کرنے اپنے پروگرام دے وچ، بہت شکریہ تسی ٹائم دینے پئے اور جیہڑی ساری صورتحال ہے ایہدے اتے تہاڈی گہری نظر ہے۔ سو لہٰذا اسی بارے چ پہلا سوال کرنا چاہواں گی کہ امریکہ اور ایران دے درمیان مذاکرات دے دوسرے دور دے وچ جیہڑا اک ڈیڈ لاک ہے، اوہ برقرار ہے، لیکن پاکستان دی اعلیٰ قیادت دونوں فریقین نوں میز دے اتے لیا کے بٹھاؤن دے اور ایہناں دی آپس چ گل بات کراؤن دے اتے متفق ہے۔ دنیا نوں اک بہت وڈی جنگ توں بچاؤن دی کوشش کردا پیا پاکستان۔ مجموعی طور دے اتے پاکستان دے ثالثی دے کردار نوں تسی کداں دیکھدے ہو؟ پاکستان نے ایک اپنا یہ رول بہت دیانتداری سے ادا کیا ہے۔ ایران کے، اس کا ہماری cultural, religious values, historical connections بہت زیادہ ہیں۔ امریکہ کے ساتھ ہسٹوریکلی ہم کئی الائنسز میں رہے ہیں، بغداد پیکٹ، نیٹو، بغداد پیکٹ، سینٹو وغیرہ۔ تو اس لیے ہم، اور پھر افغانستان میں جو جنگیں ہوئی ہیں، چاہے سوویت یونین کی انویژن تھی یا پاکستان نے جو 9/11 کے بعد اور پاکستان اور امریکہ کا رول رہا ہے، اس کی بنیاد پر پاکستان کی پینٹاگن کے ساتھ، اسٹیٹ ڈپارٹمنٹ میں اور پریزیڈنٹ ٹرمپ کے ساتھ خصوصی طور پر تعلقات بہتر ہو گئے۔ ماضی میں تو میں ہسٹوریکل کانٹیکسٹ بتا رہا ہوں، پر ریسنٹلی جب پریزیڈنٹ ٹرمپ کے ساتھ تعلقات بہتر ہوئے اور ایران کے ساتھ تو تاریخی طور پہ یہ رول پاکستان ادا کرتا رہا ہے۔ میں نے خود یہ رول ادا کیا ہے۔ یہ لاریجانی صاحب مرحوم، جن کو قتل کر دیا گیا ابھی بامبنگ میں، جو امریکن اسرائیلی بامبنگ ہوئی ہے، یہ اسلام آباد آئے تھے، نیشنل سیکیورٹی کونسل کے ویری پاورفل سیکرٹری، بعد میں یہ اسپیکر بھی بنے اور پریزیڈنشل الیکشن بھی انہوں نے لڑا تھا۔ 4 گھنٹے میرے ساتھ مل کے ہم نے ایک جوائنٹ ڈرافٹ بنایا تھا پریزیڈنٹ بش کے لیے on the Iranian nuclear issue۔ اس وقت بھی یہی مسئلہ تھا ایران کے نیوکلیئر ایشو کا۔ اس کا مطلب ہے کہ پاکستان، اور میرے ذریعے کونڈولیزا رائس جو سیکرٹری آف اسٹیٹ تھیں، میسجز بھیجا کرتی تھیں ٹو ایران، اور میرے جو ایرانی ہم منصب تھے اس وقت، تو متقی صاحب، اور میں نے ان کے ساتھ بھی ڈیل کیا ہے، جو بیچارے ابھی ابھی ان کا بھی انتقال ہو گیا، ان پہ بھی اٹیک ہوا تھا۔ یہ سب لوگ وہ تھے جو نیگوشیٹڈ سیٹلمنٹ چاہتے تھے۔ اس کا مطلب یہ ہے کہ یہ ایران کی پرانی خواہش ہے کہ سیٹلمنٹ ہو تمام ایشوز پہ، بشمول یہ جو ہے اس کا نیوکلیئر ایشو، جس میں انرچمنٹ کا مسئلہ آ رہا ہے کہ کس لیول کی انرچمنٹ ہو نہ ہو، یہ سارے ایشوز جو تھے ایران سیٹل کرنا چاہتا تھا اور اس اچھا قصوری صاحب، اک چیز ایہہ، بڑا عام اک سوال کیتا جا رہیا ہے کہ جی، چند سال پہلے ایران اور صدر اوباما دے درمیان اک معاہدہ ہویا سی۔ اوہ معاہدہ جیہڑا اوہ کیہنے توڑیا سی، اوہدا ذمہ دار کون سی؟ پریزیڈنٹ اوباما کے دور میں JCPOA، یعنی آلریڈی ایگریمنٹ ہو چکا تھا، جس کو 3 سال امپلیمنٹیشن بھی ہوئی ہے، جس کو پانچ پرماننٹ ممبر سیکیورٹی کونسل اور جرمنی نے اس کو، وہ بھی اس کے کو سگنیچر انہوں نے کیا تھا، سب نے مل کے سائن کیا تھا۔ اس سے پریزیڈنٹ ٹرمپ باہر جب نکل گئے تو اس کو پریزیڈنٹ ٹرمپ وہاں سے نکلے ہیں، ایران تو نہیں نکلا۔ ایران کو تو گلہ ہی یہ ہے کہ وہ جب بھی کوئی ایگریمنٹ ہوتا ہے یا ہونے لگتا ہے، یا تو اس پہ حملہ ہو جاتا ہے۔ ابھی دو مرتبہ آپ نے ریسنٹلی دیکھا، جب وہ نیوکلیئر ایشو پہ ایگریمنٹ ہونے لگتا تھا تو اسرائیل حملہ کرتا تھا اور امریکہ بھی اس میں شامل ہو جاتا تھا۔ اچھا، ایس ٹائم جیہڑا نا دونوں ملکاں دے درمیان اعتماد دا شدید فقدان ہے، مطلب اعتماد نہیں بندا پیا، بھروسہ اٹھیا پیا۔ ایران امریکہ دے اتے اعتماد کرن نوں تیار ہی نہیں ہیگا۔ ایہدی کوئی بیسک ریزن یا وجہ تہاڈے نزدیک کی ہے؟ ایرانیوں کو بجا طور پر یہ ان کے دماغ میں شک ہے کہ کیا امریکہ سنسیئر ہے، کیا کوئی ہم سے گیم تو نہیں ہو رہی، یا پھر ہم پہ حملہ نہیں کر دیا جائے گا۔ اور میں سمجھتا ہوں کہ فیلڈ مارشل عاصم منیر جو ابھی گئے تھے تہران، وہ 3 دن رہے ہیں۔ رپورٹس تو یہی تھیں کہ وہ تمام جو اسٹیک ہولڈرز ہیں ان کو ملے ہیں، president, prime minister, speaker, president, speaker, prime minister تو ہے ہی کوئی نہیں، پریزیڈنٹ، اسپیکر اور ان کے جو ریولوشنری گارڈز ہیں ان کے لیڈرز کو بھی ملے ہیں۔ تو یہی امید ہے کہ انہوں نے کوشش کی ہوگی ان کے جو دل میں شکوک اور وسوسے ہیں ان کو ریموو کرنے کی۔ ایہہ امریکہ اور ایران دے درمیان جیہڑا نا ایہہ کیہڑے ایسے اہم ایشوز نیں جیہڑے مذاکرات دی راہ دے وچ رکاوٹ بنے ہوئے آ؟ جو ایشوز ہیں وہ کچھ چھپے ہوئے نہیں ہیں۔ ایک یہی ہو گیا نیوکلیئر ایشو، ایک ہے یہ اسٹریٹس آف ہرمز جس کو بلاک کر دیا گیا ہے، اور تیسرا یہ ہے جو ڈیمیج ہے، جو اس کو نقصان ہوا ہے، وہ کمپنسیشن اس کا مانگ رہا ہے۔ کمپنسیشن مانگ رہا ہے تو کئی طریقوں سے ہو سکتے ہیں اس کو ادا، اس کا رستہ ڈھونڈا جا سکتا ہے۔ اور اس کو یہ بھی ایک طریقہ ہو سکتا ہے کہ اگر اس پہ سے آپ سینکشنز اٹھا لیں تو کسی نہ کسی طریقے سے یہ مسئلے کا ریزالو ہو جائے گا۔ جو ہرمز کا ہے، اسٹریٹس آف ہرمز کا، یہ تو میں سمجھتا ہوں کہ امریکہ یہ کہتا ہے کہ وہ ان کو چاہتا ہے کہ ایران نیوکلیئر بم نہ بنائے، اسی لیے وہ اتنا زیادہ زور دے رہا ہے اس کے اوپر، نیوکلیئر ایشو پر اور یورینیم انرچمنٹ پر۔ لیکن میں حیران یہ ہوں کہ وہ تو نیوکلیئر بم ایران کے ہاتھ میں پریزیڈنٹ ٹرمپ نے پکڑا دیے ہیں۔ یہ جو اسٹریٹ آف ہرمز ہے، یہ تو کھلی ہوئی تھی، نیویگیشن ہو رہی تھی، کوئی یہاں سوال نہیں تھا۔ اب ان کے ہاتھ میں بم پکڑا دیا گیا کہ ساری دنیا کی اکانومی جو ہے وہ ہاسٹیج ہو گئی ہے۔ تو یہ ایران کے اپنے مفاد میں ہے کہ اس کو کھول دے، کیونکہ اگر وہ بند رہے گی، ابھی تو خیر انہوں نے بلاکیڈ مزید کر دیا نا پریزیڈنٹ ٹرمپ نے، لیکن اگر وہ بند رہے گی تو ان کو تو اپنا بھی نقصان ہوگا، تو اس پہ کوئی اتنا مسئلہ ہوگا نہیں۔ مسئلہ جو مجھے نظر آ رہا ہے وہ ہے وہی نیوکلیئر ایشو کے اوپر۔ نیوکلیئر ایشو پہ ایران جو ہے یہ تیار ہو چکا تھا پچھلی دفعہ کہ وہ کم از کم یہ کہا ہے، عمان کے جو فارن منسٹر ہیں انہوں نے یہ کہا ہے، اور ان کا بہت لمبے انٹرویوز بہت سے اخبارات اور نیوز ایجنسیز نے کیری کیے تھے، جس میں انہوں نے کہا تھا کہ ایگریمنٹ ہو چکا تھا اور اس پہ ایران تیار ہو گیا تھا کہ جی وہ اپنا جو بھی یورینیم انرچ کرے گا، ایک تو خیر لوئر لیول پہ کرے گا، اور جس لیول پہ بھی کرے گا وہ ہینڈ اوور کر دے گا انرچڈ یورینیم کو کسی تھرڈ پارٹی کو۔ اس زمانے میں روس کے بارے میں خبر آ رہی تھی، اور پھر یہ تھا کہ وہ IAEA کی انسپیکشن میں رہے گا۔ تو یہ ساری چیزیں تو فیصلہ ہو گئی تھیں۔ امریکہ اور ایران دے درمیان ایہہ جیہڑی کشیدگی اے، اگر ایہنوں ختم کرنا چاہوے وی، تے اس کشیدگی نوں کداں ختم کیتا جا سکدا اے کہ دونوں ملکاں نوں جیہڑا نا کوئی اوہناں the face saving اے نا جیہڑی، اوہ وی مل جاوے اور مشرق وسطیٰ وی کسے وڈی تباہی توں بچ جاوے؟ میری ذاتی رائے ہے کہ جو چیز پریزیڈنٹ ٹرمپ نے ریجیکٹ کی تھی پریزیڈنٹ اوباما کے دور میں، اس کے ملتی جلتی چیز ہوگی۔ اور جو ابھی جنیوا میں ٹاکس ہوئیں، جس کا میں ذکر کر رہا تھا، ایران کے فارن منسٹر نے، عمان کے فارن منسٹر نے جس کے بارے میں بیانات دیے ہیں، انہی لائنز پہ ہوگا۔ یہ میں نہیں سمجھتا کہ وہ چھوڑ دے گا اپنا رائٹ۔ یہ رائٹ اس کو انٹرنیشنل اٹامک، وہ سگنیٹری ہے جس کے نیچے اس کو، NPT کا سگنیٹری ہے، اس کو رائٹ ہے uses of civil nuclear energy، وہ تو وہ نہیں چھوڑے گا۔ ہاں، یہ بحث ضرور چل رہی تھی اور اس پہ بھی ایگریمنٹ ہو سکتا ہے۔ چلیں، امریکہ کہتا جی آپ 20 سال نہ کچھ کریں، موریٹوریم کر دیں۔ یہ خبریں نکلی تھیں، کوئی اس میں بات ہوگی تو نکلی ہیں۔ ایران کہہ رہا تھا 5 سال، تو اس پہ بھی حل ہو سکتا ہے۔ تو حل تو ان چیزوں پہ، سب پہ ہوگا۔ لیکن جو ان کا، انہوں نے یہ کہا ہے کہ جب سے ہم نے تو کھول دیا تھا اسٹریٹس آف ہارموز، انہوں نے آ کے ہم پہ بلاکیڈ کر دیا، which means وہ کہتے ہیں کہ یہ وائلیشن ہے آف the cease fire. تو پریزیڈنٹ ٹرمپ کو بھی یہ سوچنا پڑے گا کہ کوئی بات چیت کرنی ہے تو شاید وہ اپنے ووٹرز کو یہ امپریشن دینا چاہتے ہیں امریکہ میں مڈ ٹرم الیکشن میں کہ میں نے فرام پوزیشن آف اسٹرینتھ کیا۔ اگر یہ تو ایک خواہش، ایران بھی چاہے گا، یہ بھی چاہیں گے، لیکن یہ تو یہ چاہ رہے ہیں کہ امپریشن یہ دیا جائے کہ ایران نے سرنڈر کر دیا ہے۔ ایسا کبھی بھی نہیں ہوگا۔ میں نہیں سمجھتا کہ یہ جو ریولوشنری رجیم ہے، خاص طور پہ جو نوجوان اب آگے آ گئے ہیں سامنے، وہ سرنڈر کے اوپر ریڈی ہوں گے۔ تو جو آپ مجھ سے پوچھ رہے ہیں، میں سمجھتا ہوں حل ڈھونڈا جا سکتا ہے، اور میری دعا یہ ہے کہ ایرانین ڈیلیگیشن کو جب یہ ایشورنسز کچھ مل جائیں، جو I am sure Pakistan foreign office, field marshal Asim منیر اور جو بھی ہیں، یہ کوشش کر رہے ہیں اس وقت، اس کو کامیابی ہو، یہی میری دعا ہے اور ساری دنیا کی بہتری بھی اس میں۔ بہت شکریہ قصوری صاحب، تسی ٹائم دتا اور تہاڈے وقت دا اور تہاڈے تجزیے دا بہت شکریہ۔ ناظرین، ایتھے لینے آں اک چھوٹی جیہی بریک، بریک توں بعد گل بات جاری۔ Welcome back ناظرین، اور پروگرام دے اس حصے دے وچ تہانوں ایہہ دسیے کہ بھارت جیہڑا دنیا دے سامنے بڑیاں وڈیاں وڈیاں اوہ گلاں نہیں بلکہ بڑکاں ماردا ہے نا، اور آپدے آپ نوں سمجھدا ہے کہ جی میں ہی خطے دا چودھری ہاں اور سارے میرے ہی اگے لگے ہوئے ہے، آپدے آپ نوں سپر پاور سمجھدا ہے۔ ایہدا اصل چہرہ جیہڑا نا اوہ اک واری فیر ننگا ہو گیا، بے نقاب ہو چکیا ہے۔ اور کیتا کیہنے ہے؟ افغانستان دے ہیکرز نے، افغان ہیکرز نے۔ جی ہاں، افغان ہیکرز نے بھارتی میڈیا چینل دیاں جیہڑیاں دیواراں ہیگیاں سی، اوہ ہلا کے رکھ دتیاں۔ اس ملک دے جیہڑے ہیکرز نیں، اوہ بھارتی میڈیا نیٹ ورک ون انڈیا، ایہدا غرور جیہڑا ہیگا اوہ خاک چ ملا چکے، جیہدے بارے چ آکھیا جا رہیا سی کہ اوہ وی پتھر دے زمانے چ رہندے پئے آ۔ افغان ہیکرز نے چینل ہیک کر کے آپدی مرضی دی نشریات چلائیاں نیں۔ ایہہ مودی سرکار دے ڈیجیٹل انڈیا دے منہ دے اتے اک زوردار جیہڑا نا اوہ تماچا سی۔ ایہنوں کہندے چپیڑ کھبے ہتھ دی۔ آپدے آپ نوں ٹیکنالوجی دا گرو کہن آلا آپدی ساکھ نہ بچا سکیا افغانستان دے ہیکراں کولوں۔ افغانستان ہیکرز نے نشریات دے دوران آپدا خصوصی پیغام نشر کر دتا۔ اوہناں نے افغان طالبان دے بھارت دے نال جیہڑے تعلقات نیں، اوہناں نوں مکمل طور دے اتے مسترد کر دتا ہے کہ ساڈا اس بھارت دے نال کوئی لینا دینا نہیں ہیگا۔ اور ایہہ واقعہ بھارت دی نام نہاد ایڈوانس ٹیکنالوجی، اوہدا نے جنازہ کڈھ کے تے موڈھیاں تے رکھ کے افغانستان دے ہیکرز نے دفنا وی دتا ہے۔ اب پچھلے دنوں جیہڑا ایہناں دا I T summit ہویا سی، اوہ چائنا دے روبوٹ جیہڑے نیں اوہ آپدے بنا بنا کے پیش کردے رہے کہ جی یہ روبوٹ ہم نے بنایا ہے۔ اوہ فیر چائنا نے کلیم کیتا ہے کہ یار جھوٹ نہیں بولو، یہ روبوٹ ہم نے بنایا تھا۔ ایہہ تاں حالت ہے ایہدے ڈیجیٹل دور دی۔ جس نیٹ ورک دے 3 کروڑ فالوورز ہون، اوہ اینا کمزور نکلے۔ ایہہ مودی دے اس بھارت دا حال ہے جیہڑا کہ آپدے آپ نوں آسمان چھون دا جیہڑا نا دعویٰ کردا ہے۔ ایہہ اوہ بھارت ہے جو کہ پچھلی اک دہائی توں جھوٹے خواب ویچدا پیا۔ مودی ایہہ کہندا ہے کہ بھارت اک عالمی طاقت ہے اور عالمی طاقت بن چکیا اور پوری دنیا دے اتے بھارت the control ہوئے گا۔ اوہ ایہہ تاثر دیندا ہے کہ عالمی معاملات دے وچ بھارت توں بغیر جیہڑا نا دنیا چل ہی نہیں سکدی اور اوہ بہت وڈی معیشت اور جدید ٹیکنالوجی دے قصیدے پڑھدا ہے۔ لیکن اک چھوٹے جیہے افغان ہیکرز گروپ نے مودی نوں اوہدی اوقات دکھا دتی ہے اور اس گروپ دا ناں ٹرو مسلم افغانز دسیا جا رہیا ہے۔ اوہناں نے کارروائی دے دوران اصل افغان پرچم دی نمائش وی کیتی ہے اور اوہناں نے طالبان اور بھارت دے گٹھ جوڑ دی سخت مذمت کیتی ہے۔ مینوں ہن ایہہ دسو مودی، میرا تاں تیرا ناں لین نوں دل نہیں کردا، میں تیرے اگے مودی جی کیویں لا دیواں؟ مودی، کی ایہہ تیری ایہہ ٹیکنالوجی ہے جیہدے اتے توں اپنا بڑا گھمنڈ کردا ہے کہ جی ہم تو یہ ہیں، ہم تو آسمان جو ہے نا وہ فتح کر لیں گے جا کے؟ ٹیکنالوجی تہاڈے کول سنبھالی نہیں جاندی۔ اگر اک ہیکر گروپ دا جیہڑا نا اوہ تہاڈا ایہہ حال کر سکدا ہے، تاں تسی ایہہ دیکھو کہ جیہڑی ایڈوانس ٹیکنالوجی ہے، اوہ تاں تہاڈا حشر نشر کر دیوے گی۔ اسی معرکہ حق دے وچ دنیا نوں ایہہ دسیا ہے کہ مودی دی اور بھارت دی کی اوقات ہے۔ ایہہ جیہڑی مودی سرکار دی نام نہاد طاقت ہے، ایہہ محض اوہ جیہڑا نہیں، آپاں جیویں کاغذ دا آپاں جہاز بنانے آں، ایہہ کاغذ دا شیر ہے، اوہ ثابت ہوئی ہے۔ اگر مودی سرکار the technology اینی ہی بوسیدہ ہیگی ہے، تے فیر بھارت دا اللہ ہی حافظ ہے۔ میں تاں کئی واری بارہا اپنے پروگرام دے وچ کہہ چکی ہاں کہ بھارت دی جیہڑی ذلالت ہے نا، ایہدا دور شروع ہو چکیا ہے۔ 2025 توں وی میں آکھیا، 2026 دے آغاز دے وچ وی میں گل کوٹ کیتی ہے، اور تسی بھاویں ایہہ کڑی توں کڑی ملاندے جاؤ۔ بھارت جنا اپنے آپ نوں بچاؤن دی، اپنی ساکھ بچاؤن دی کوشش کردا ہے، ایہہ اونا ہی ذلیل و خوار ہوندا جا رہیا ہے۔ ہن اگر ٹیکنالوجی دا ایہہ حال ہے، تے اوہی گل ہے، فیر اللہ ہی حافظ ہے۔ ایہہ تاں ہجے افغان ہیکرز دا اک چھوٹا جیہا حملہ ہے، جیہڑا ایہنوں ہلا کے رکھ گیا ہے، اوہ ڈانواں ڈول ہو گیا ہے۔ بھارت دے سیکیورٹی ادارے اس حملے نوں برداشت نہیں کر سکے۔ ایہہ واقعہ محض سائبر حملہ نہیں ہے، بلکہ اک بہت وڈا سیاسی پیغام ہے۔ ہیکرز نے بھارتی پلیٹ فارم استعمال کر کے آپدے مقاصد حاصل کیتے۔ مبصرین بڑے حیران نیں کہ بھارت دا جیہڑا ایہہ دفاعی نظام ہے، ایہدی سمجھ نہیں آ رہی کہ پیسہ تاں ایہنے انھے واہ لایا ہے۔ بھارت دے وچ بہت سارے سٹوڈنٹس جیہڑے نیں، جیہڑے نوجوان نیں، ایہہ I T دے وچ بڑا نیں۔ اور اک دور سی ویسے، ایہدے وچ میں ڈینائی نہیں کردی، فیر تسی کہندے آ کہ جی میں ایسے ہی خواہ مخواہ بھارت دی جیہڑا انسلٹ کردی رہنی آں، اوہ گل نہیں ہیگی۔ اک دور سی ویسے واقعی بھارت دا جیہڑا I T نظام ہے، کافی زیادہ جیہڑا اوہ چلدا پیا سی، نوجوان وی I T دے وچ کافی سی اور I T دے وچ ڈنکا بولدا سی بھارت دا، ایہدے وچ کوئی شک نہیں ہیگا۔ لیکن جدوں دا ایہہ مودی سرکار آئی ہے نا، جدوں دا ایہہ مودی آ کے بیٹھا ہے، ایہنے بھارت دا جیہڑا پٹھا ہے نا، اوہ بھا کے رکھ دتا ہے۔ بھارت دا دفاعی نظام اس قدر کھوکھلا کر دتا ہے۔ ایہہ دشمن بھارت دے وچ کون ہونا یا کسے دوسرے ملک نوں دشمن کی سمجھنا، ایہہ میں تہانوں کوٹ کردی پئی ہاں کہ بھارت دے وچ بھارت دا سب توں وڈا دشمن پتہ کون ہے؟ آہ تہاڈا آپدا مودی، جیہڑا چاہ ویچدا سی تے تسی چک کے اوہنوں پرائم منسٹر دی سیٹ تے بہا دتا۔ پہلے ایہنوں پھرولو، ایہنوں سدھا پدھرا کرو۔ کی مودی صرف تقریراں کرن دے وچ اور اپنا سوٹ بوٹ پا کے تے اوہ تنگ پجامہ جیہا کھچ کے تانہہ نوں تے اتے فوٹو شوٹ کروان دے وچ ماہر ہے۔ بھارت دی ساکھ نوں عالمی سطح دے اتے شدید دھچکے تے دھچکے لگدے پئے نیں۔ ہن تسی ایہہ سوچو کہ اگر پاکستان یا چین نے بھارت دے اتے کوئی سائبر حملہ کر دتا تے فیر کی بنے گا؟ اگر مودی سرکار اک چھوٹے جیہے افغان گروہ دا وار نہیں سہہ سکی، اوہ روک نہیں سکی، تے وڈیاں وڈیاں جیہڑیاں طاقتاں نیں اوہناں دا مقابلہ کداں کرے گا؟ کی مودی اس وقت صرف ہندو مسلم، ہندو مسلم، ایہہ ہندو ہے، ایہہ مسلمان ہے، ایہہ فلانا ہے، ایہہ ڈھمکانا ہے، ایہی کارڈ کھیڈدا رہوے گا؟ ہیں؟ ایہہ تہاڈی IT industry اور ڈیجیٹل سیکیورٹی دا ایہہ پول کھول چکیا ہے۔ 3 کروڑ فالوورز والا نیٹ ورک اک چھوٹی گل نہیں ہے۔ 3 کروڑ فالوورز والا نیٹ ورک اک لمحے دے وچ ہیکرز دے قبضے دے وچ چلا گیا۔ یعنی فیر سمجھ لو کہ تہاڈا سسٹم جیہڑا ہے نا، کوئی وی سسٹم ہے تہاڈا انٹیلیجنس دا، اوہ کسے وی ہیکرز دی مٹھی دے وچ ہے۔ ایہہ بھارت دی نااہلی اور دفاعی کمزوری دی بدترین مثال ہے۔ مودی سرکار دنیا نوں بیوقوف بناؤنا ہن بند کر دیوے، بہت ہو چکیا ہے۔ تہاڈی ٹیکنالوجی صرف اور صرف غریب عوام دے اتے رعب جھاڑن واسطے ہے۔ اصل اوقات یا اصل ویلیو، یا تاں میں بھارتی لوکاں نوں ایہہ چیز کہنا چاہنی ہاں کہ جیہڑے بھارت دے لوک نیں، اگر تسی اپنے بھارت دے بارے چ سچائی جاننا چاہندے ہے، کوئی حقائق جاننا چاہندے ہے کہ اصل چ ہے کی چیز، کیونکہ میں دلی طور تے تہاڈے نال ہاں، میں نہیں چاہندی کہ تہاڈے نال دھوکا فریب کیتا جاوے، تہانوں اک ٹرک دی بتی دے مگر لا کے رکھیا ہووے۔ تسی خود دیکھ لو ہن سفارتی محاذ دے اتے کی حالات و واقعہ چلدے پئے نیں۔ میں بھارتی عوام نوں ایہہ چیز کہنی پئی، تسی دیکھ لو کہ اسرائیل دے نال جپھیاں پان دا کی نتیجہ مل گیا، اسرائیل دے نال جپھیاں پان دا کی نتیجہ ملیا۔ اور دوسری گل ہے، اک تاں مودی سرکار اور دوسرا بھارتی میڈیا، ایہنے انڈین نیشن دا جیہڑا نا اوہ پٹھا باہیا۔ ایہہ درست ہو گئے تے انڈیا فیر پہلے دی طرح ترقی کرے گا۔ اگر تسی میری اس گل تے عمل کر لو تاں تہاڈی مرضی ہے، ورنہ فیر ٹھیک ہے، جو چلدا پیا فیر چلن دیو، لگے رہو منا بھائی۔ جدوں اصل مقابلہ آیا تاں فیر تہاڈے ہتھ پیر پھل جانے آ۔ سو افغان ہیکرز نے مودی دے ڈیجیٹل محل دے وچ اک بہت وڈا جیہڑا شگاف ہے اوہ پا دتا ہے۔ بھارت دے وڈے وڈے دعوے ہن مذاق بن چکے آ۔ ایہہ جیہڑا نا اپنے آپ نوں سمجھدے سی کہ جی سانوں کوئی ہتھ نہیں پا سکدا، ایہہ ہن ذلیل و خوار ہوندے پئے۔ طالبان دے نال بڑیاں ایہناں دیاں پینگھاں پیندیاں پئیاں سی، ہیں؟ طالبان دے نال بڑیاں پینگھاں پان دا شوق سی۔ افغان عوام نے بھارت دی جیہڑی منافقت ہے اوہنوں پہچان لیا اور ایہی وجہ ہے کہ اوہناں نے مودی دے میڈیا ہاؤس نوں نشانہ بنایا۔ بھارت، طالبان اور افغان امور ہن دوبارہ بحث دا مرکز بن چکے ہے۔ ایہہ مودی دی جیہڑی خارجہ پالیسی ہے اوہدے واسطے وی اور دفاعی حکمت عملی تاں ہے ہی نہیں نا۔ کتھے ہے خارجہ پالیسی بھارت دی، مینوں دس دیو، کتھے ہے؟ ایہہ جیہڑے ایہناں نے وزیر خارجہ لایا کہ اوہناں نوں آپدا پی اے نہ رکھے جنہاں نوں وزیر خارجہ لایا ہویا ایہناں نے، اور حکمت عملی دی ناکامی ہے۔ اور تسی دنیا نوں ایہہ باور کرانے ہے کہ جی بھارت جیہڑا نا اوہ اک ناقابل تسخیر قلعہ بن گیا۔ اچھا، بھارت دی سچویشن ایسی ہے کہ بھارت اک ایسا ملک ہے کہ کوئی اوہنوں فتح کرنا چاہندا وی نہیں ہیگا، انٹرسٹڈ وی نہیں ہیگا، کیونکہ اس قلعے دیاں دیواراں ہی نہیں ہیگیاں۔ ایہنوں جدوں چاہوے اسی فتح کر سکدے ہاں، خاص کر کے پاکستان تاں جدوں چاہے فتح کر سکدا ہے۔ لیکن پاکستان امن دا خواہ ہے نا، پاکستان ایہہ نہیں چاہندا ہیگا کہ کسے ملک تے جا کے کسے دا قبضہ کر لئیے، اوتھے دی عوام نوں ڈسٹرب کریے، لوکاں دی زندگی اجیرن کریے۔ نہیں، لوک جیندے ہوئے جینے دو۔ مودی سرکار دی جیہڑی ٹیکنالوجی اوہ کسے نوں منہ وکھان دے جوگے تاں رہی نہیں ہیگی۔ تہاڈی ایہہ ایڈوانس ٹیکنالوجی نے بھارت نوں پہلے وی رسوا کیتا ہے اور ہن فیر رسوا کردی پئی ہے۔ ہن میں ایہہ چیز کہواں گی کہ تہاڈے کول جیہڑیاں میں گلاں کیتیاں نیں، ایہناں دا کوئی جواب ہیگا؟ اگر نہیں ہیگا نا، تے فیر اپنے آپ نوں جیہڑا اک عالمی یا وشو گرو جیہڑا تسی استعمال کردے ہو، نہ کرو۔ تہاڈے میڈیا ہاؤسز دی سیکیورٹی اینی کمزور ہے کہ کوئی وی اندر گھس کے کچھ وی کر سکدا ہے۔ ہیکرز نے آپدے سیاسی پیغامات جیہڑے نیں اوہ پوری دنیا نوں سنائے آ ایہہ چینل ہیک کر کے۔ ون انڈیا دی ساکھ ہن جیہڑا نا اوہ بحال ہو سکدی ہے یا نہیں، ایہہ نہیں پتہ ہیگا۔ ایہہ حملہ بھارت واسطے اک عبرتناک سبق وی ہونا چاہیدا ہے۔ لیکن مودی سرکار جیہڑی ہیگی ہے، اوہ صرف پروپیگنڈا بنانا جاندی ہے۔ اچھا، اوہنوں نا عزت بے عزتی نال کوئی لینا دینا نہیں ہیگا۔ اک ہوندا نا بندے دا ضمیر مر جاوے، ایہہ مودی جیہڑا نا اس طرح دا ضمیر مر چکیا ہویا، ایہنوں ہن عزت بے عزتی نال کوئی لینا دینا ہی نہیں ہیگا۔ اوہ حقائق چھپاؤن اور جھوٹ نوں پھیلاؤن دے وچ ہی مصروف رہندا ہے۔ لیکن دنیا ہن بڑی سیانی ہو چکی ہے، اوہ بھولی بھالی دنیا نہیں ہیگی۔ دنیا ہن کیہڑی ہے نا، اوہ کوئی اینی بیوقوف آسانی نال نہیں بن سکدی جیویں تسی پہلے بنا لیندے سی۔ کہ مودی دا بھارت جیہڑا نا اوہ کنا کمزور ہو چکیا، پوری دنیا جاندی ہے۔ ایہہ جیہڑے افغان اٹیکرز نیں، ایہناں نے جیہڑا حملہ کیتا ہے نا، اک تاں ایہناں وچاریاں دے وچ بھارت دے وچ پہلے ہی ایواناں دے وچ صفِ ماتم ہوندی ہے، اک نویں صف وچھا کے جیہڑا نا اوہ فیر ماتم کرنا شروع کر دیندے آ کہ لو جی، آہ وی مر گیا ساڈا۔ مودی سرکار جیہڑا نا ہن اس ساری چیز توں چھپ نہیں سکدا۔ تہاڈی جیہڑی معیشت ہیگا نا، جیہڑا ایہدا پکانا سی نا، ایہدے چوں ہوا نہیں نکلی، ایہہ پٹاکے طرح پھٹ ہی گیا۔ ٹیکنالوجی دے میدان دے وچ بھارت بہت پچھے جا چکیا ہے۔ ہن صرف اور صرف پتہ نہیں کیہڑا ایہناں نے چٹیاں والاں والا اپنا کوئی ڈائریکٹر رکھیا کہ پروڈیوسر رکھیا ہے، اوہ صرف اور صرف بالی وڈ دیاں فلماں دے وچ ہی سپر پاور بن سکدے، ہور کجھ وی نہیں کر سکدے۔ اصل زندگی دے وچ تہاڈے کولے نہ دفاع دا کوئی مؤثر نظام ہے، نہ تہاڈی کوئی انٹیلیجنس سروس ہیگی ہے، نہ تہاڈے، چھڈ ہی دیو بس۔ افغان ہیکرز نے تہاڈی ٹیکنالوجی دا جیہڑا غرور سی نا، اوہ خاک دے وچ ملا دتا۔ ہن مودی سرکار، تہاڈی اوقات جیہڑی ہے، تہانوں آپ چاہیدا کہ تسی پہچان لو۔ پاکستان اور چائنا دی طاقت دا مقابلہ کرنا، ایہہ تہاڈے وس دا روگ نہیں ہیگا۔ اور اگر اوہ میدان چ آ گئے تو تہاڈا نام و نشان مٹ جائے گا۔ بھارت دی پچھلی اک دہائی جیہڑی ہے، اوہ صرف اور صرف جھوٹ دے اتے مبنی ہے۔ مودی نے پوری دنیا نوں گمراہ کرن دی کوشش کیتی، لیکن حقیقت دے وچ آپ گمراہ ہو گیا۔ اک میڈیا نیٹ ورک the hack ہونا، ایہہ کوئی معمولی گل نہیں ہے۔ ایہہ بھارت دے پورے دے پورے ڈیجیٹل ڈھانچے دے اتے سوالیہ نشان ہے اور ہیکرز نے دسیا کہ بھارت دی سیکیورٹی دے وچ کنے سوراخ نیں۔ مودی سرکار ہن آپدی ناکامیاں دے اتے پردہ پاؤن دی کوشش کرے گی، لیکن عوام اور عالمی برادری ایہہ سارا کجھ دیکھدی پئی ہے۔ ایہہ سمجھدے آ کہ کوئی وی چورن چکیا تے اکھاں وچ پا دتا تے بس دنیا انھی کرتی۔ نہیں، دنیا دیکھدی ہے۔ بھارت ہن کدی وی اک عالمی جیہڑا طاقت بنن دا ایہدا خواب ہے، ایہہ کدی پورا نہیں کر سکے گا۔ ایہدیاں بنیاداں کھوکھلیاں اور تعصب دے اتے مبنی ہے، جھوٹ دے اتے مبنی ہے۔ ہن تہاڈی ٹیکنالوجی صرف محض اک کھڈونا ہے۔ افغان ہیکرز نے اس کھڈونے نوں توڑ کے رکھ دتا ہے۔ اوہی گل ہے کہ ہن بھارت دا ویسے اللہ ہی حافظ ہے۔ انٹیلیجنس سروس دا ویسے برا حال ہے۔ ہیکرز کناں دے نیں اٹیک کیتی جاندے ہے اور ایہناں دے جیہڑے ایکٹرز نیں بالی وڈ دے، میں نام نہیں لیندی ایتھے، تے اوہ کہندے آ کہ جی ہم بھارت کو جو ہے نا وہ پاکستان سے اپنا مقابلہ نہیں کرنا چاہیے۔ پاکستان دی کی اوقات ہیگی ہے؟ ہمیں اگر اپنا مقابلہ کرنا ہے تو ہمیں جاپان سے اور چائنا سے کرنا چاہیے۔ ایتھے میں ایہی کہواں گی کہ اچھا جی، ہیں؟ مطلب افغان ہیکرز تہاڈے کولوں سنبھالے نہیں گئے اور گلاں کرنیاں۔ اس گل دے اتے پروگرام ختم کردی ہاں کہ کل دی کوڑ کرلی تے شتیریاں نوں جپھے۔ اگلے پروگرام چ ملاں گے، اودوں لئی اللہ نگہبان۔